جی شب زندہ دار علی، علی جی حافظ قرآن علی، علی جی قاری قرآن علی، علی جی عالم قرآن علی، علی جی عامل قرآن علی، علی جی مفسر قرآن علی، علی جی مفکر قرآن علی، علی جی مدبر قرآن علی، علی جی صدیق دے یار علی، علی جی فاروق اعظم دے پیارے علی، علی جی عثمان غنی دے ہمزلف علی، علی جی میرے نبی دے ویر علی، علی جی وہابیاں دے پیر علی۔ اللہ اللہ میں قربان جاوا، توجہ کرنا درا مینو سمجھ کے منکر ہے دردا، کیوں ہن میں تھوں واکھے آبے جا میرے کول سجن۔ کئیاں بندیاں نے ایک ہے کہ لوکاں نو ساڈے تو دور کیتا ہے، انہاں اپنا دا چلایا ہویا ہے، وہابیاں دے نیڑے نہیں جانا، اہل حدیثاں دے کولے نہیں بہنا، اے تے علی پاک دے منکر نے، اے تے جناب علی المرتضیٰ نو مان دے نہیں۔ آؤ میں تانوں گل دس جاواں، انج دے بندیاں دے مگر نہیں لگنا۔ جڑا بندہ انج دی گل کرے او دی گن کھبے کان تو سن کے تے سجے کان چ باہر کر دینی ہے، تے جڑی گل میں کردا پیاں اے گل او دے کان چ پا دینی ہے۔ کیڑی پلا؟ اللہ اللہ مینوں سمجھ کے منکر ہے دردا، کیوں ہن میں تھوں واکھے آبے جا میرے کول سجن۔ تینوں دساں میں اج حق آبے جا میرے کول سجن، تینوں دساں میں اج حق اج میرا دل کردا ہے کہ میں اے جڑا شیر دا اینڈ والا جملہ ہے نا، اینڈ والے جملے تے تواڈے ہاتھ دا اشارہ انج ویکھاں، اے جدوں تسی بالکل اینڈ تے پہنچو گے نا انشاءاللہ تانوں سادی زبان چنج کہہ لو بھی جس آ جائے گی، جے جس نہ آوے تے پیسے واپس انشاءاللہ۔ لیکن گل اے بھی تسی ذرا گل توجہ نال سننی ہے، ادھر میرے ول ویکھ کے مینوں سمجھ کے منکر ہے دردا، کیوں ہن میں تھوں واکھے آبے جا میرے کول سجن۔ تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تو اینوں رکھے، او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نہ اودا کاکھے، سارے بولو شالا ربے نہ اودا کاکھے، شالا ربے نہ اودا کاکھے۔ اللہ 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 توجہ کرنا دراؤ، حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، کون علی المرتضیٰ؟ اللہ اللہ سب تو پہلا بچیاں دے وچوں جنہاں نے کلمہ پڑھے ہے وہ سیدنا قدرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام نے فرمایا کل میں چنڈا انہوں پکڑا مانگا جڑا اللہ نال پیار کردا ہے، اللہ او دے نال پیار کردا ہے، اللہ دا رسول او دے نال پیار کردا ہے، او اللہ دے رسول نال پیار کردا ہے۔ اللہ اللہ اوتی الرایت غدن رجلا، بہوالا بخاری۔ حضرات تیزی وقار صبح دا دیہاڑا آ گیا، صحابہ کہندے نے ساڈے دلاں دی اندر بڑی تمنا پیدا ہوئی، بڑی آرزو پیدا ہوئی کہ آ جڑا اعزاز ہے نا یہ ساڈے ہاتھ وچ آ جاوے۔ لیکن جناب میرے پیغمبر نے نظر دوڑائی، ادھروں ویکھیا تے ادھر تک نظر ماری، ادھروں ویکھیا تے ادھر تک نظر ماری، تے پھر میرے آقا فرماتے نے این علی بن ابی طالب، علی بن ابی طالب نظر نہیں آ رہے، محبوبہ ہوا یشتکی عینیہ، علی دیاں اکھاں درد کر دیاں نے۔ میرے آقا فرماتے نے ذرا بلا کے لے کے آؤ نا، حضرت علی المرتضیٰ نو بلایا گیا، میرے پیغمبر نے لب لایا، کی لایا بولو سارے، لب لایا، یو لب جڑا صدیق دی ایڑی تے لگ جاوے خیر ہو جاوے، یو لب دے کوڑے کھویاں وچ پہ جاوے خیر ہو جاوے، یو لب دے ہڈی ٹوٹی اتے لگ جاوے خیر ہو جاوے، یو لب دے جڑا میرے پیغمبر دا جابر دی ہانڈی وچ چلا جاوے خیر ہو جاوے، یو لب دے علی المرتضیٰ دیاں اکھاں وچ لگ جاوے بولو خیر خیر ہو جاوے۔
او لب لگیا پیڑاں مکیاں نے او لب لگیا پیڑاں مکیاں نے آج میرے کول ٹائم پائی جان تھوڑا ہے پچھو علماء کرام دی لمبی فہرست پئیے انج جویں جناب گلاب تے پھول پھرے ہوندے نے انج علماء کرام لین چ بیٹھے نے حضرت مولانا رانا خریق صاحب تشریف فرما انج وچوں وچوں تو میرے نظر ناراض نے میں ہنے منا لینا انشاءاللہ کیونکہ مومن کی نشانی ہے اس کا غصہ جلدی ختم ہو جاتا ہے اے ہنے انشاءاللہ تقریر تو بعد بھرے مجمع چ میں جفا پانا انشاءاللہ تے ساریاں ناراضگیاں مک جانیاں نے مولانا انعام اللہ اب مک گئیاں نعرے تکبیر دونوں ہاتھ بلند کر کے نعرے تکبیر عظمت صحابہ وشان اہل بیت سیدنا علی المرتضی قاری بن امیر عباس صاحب اللہ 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 ویکھو یار ماشاءاللہ ویکھو ساڑی جفی جی کنا اثر ہے اجے پئی کوئی نہیں روڑا مو گیا ہے اللہ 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 توجہ کرنا ذرا غور کرنا بیلیا میں نے بھی کچھ کر لین دے کہ تو میرے نال برابر دی فیس لینی ہے اللہ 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 توجہ اللہ پاک برکت عطا فرمائے میں محبت نہ آکھی ہے اللہ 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 توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام نے انج کر کے جھنڈا پکڑایا جناب علی المرتضی دی ہاتھ اندر اکھاں وچ لب پایا کیڑا لب او لب لگیا پیڑاں مکیاں نے او جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے او بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں او دی جتی اتوں میں پگوارا ہائے دی جتی اتوں میں پگوارا آج فضا بڑی پیاری ہے سبحان اللہ نال فضا گونج جائے اللہ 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 او دی جتی اتوں میں پگوارا کلی پگ کی سارا جگوارا